اس محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انتظام و انصرام اس سارے اہل محلہ نے اس مرکزی جامع مسجد رزاقیہ نوریہ فیضان مدینہ 23 موڑ بھاگٹا والا اس تے نمازیاں نے بالعموم سب نے دے اندر محبت دے نال حصہ پایا، اور بالخصوص ساڑے برادر محترم جناب محمد فیاض صاحب، انہ دے بھائی محمد اعجاز صاحب، دیگر تمام انہ دے اہل خانہ، انہ دے رشتہ دار، انہ سارے نے حضور دی اس ذکر دی محفل نو سجایا۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑے سارے دے گھرانوں بھی آباد فرمائے، ساڑے سارے دے دلانوں بھی آباد فرمائے، اور دعا کر دیں اللہ تعالیٰ بھائی محمد فیاض صاحب انہ دے والدین مرحومین نو جنت الفردوس کے اندر اعلیٰ مقام عطا فرمائے، اور اللہ تعالیٰ انہ دا لخت جگر، انہ دا نور نظر، انہ دا بیٹا محمد عثمان انہوں عزت علی برکت علی لمبی زندگی عطا فرمائے، اللہ سارے دیاں اولادانوں عزت برکت اور خیر نصیب فرمائے۔ میں کوئی مہمان خطیب دے طور تے نہیں بلکہ چند منٹ حاضری صرف اور صرف تہاڈے کول اپنے مہمان انہاں دے استقبال اور برکت واسطے میں پیش کردہ پیا۔ میرے تو پہلے میرے برادر محترم جناب محمد اعجاز نعیمی صاحب نے بھی بڑے خوبصورت انداز دے وچ حضور دا ذکر، حضور دی آل دا ذکر کیتا۔ میں جڑی آیت کریمہ پڑھی ہے او دے اندر رب نے اپنے یار نال گل کیتی ہے تے بڑے پیار نال گل کیتی ہے۔ تھوڑا جہا تسی نہ جاگ کے، پتہ ہے جمعے تا میں کدی بھی تہاڈے نال اے وجہ مطالبہ نہیں کیتا کہ تسی بازو کھڑے کرو یا ہاتھ لہراؤ یا اس قسم دا، لیکن اج ساڈے چونکہ مہمان آ رہے نے انہاں نوں پتہ لگے کہ ماشاءاللہ بھاگٹاں والا آ بھی جا سونیا انشاءاللہ آوے سے۔ اچھا جی، انہاں نوں ساڈے مہماناں نوں پتہ لگے کہ اے واقعی سنن دا ذوق رکھ دینے۔ توجہ کرنا، اللہ پاک اپنے محبوب نے فرما رہا اِنَّا آتَيْنَا کل کوثر، اے میرے محبوب اساں دونوں کوثر عطا فرمایا۔ ایک واری قرآن دا لفظ ہے، ایک حرف پڑھیاں اللہ دا نیکیاں عطا فرماندہ ہے۔ اللہ فرما رہا اے میرے محبوب اسی دونوں کے عطا فرمایا، اسی دونوں کوثر عطا فرمایا۔ اور عربی زبان دا لفظ ہے، عربی زبان بڑی فصیح و بلیغ، بڑی کھلی اور بڑے مفہوم اور معنی علی ہے۔ ذرا اس آیت کریمہ اور اس سورت دا نازل ہون دا جڑا بیک گراؤنڈ ہے، جڑا پس منظر شان نزول ہے، انہوں سمجھئے پتہ لگے گا رب نے اپنے یار نو کیویں تسلیاں دیتیاں نے۔ اللہ نے اپنے محبوب نو بیٹی عطا فرمائے، رب دی حکمت دے نال، اللہ دے فیصلے دے نال کوئی بھی جوانی تک نہ پہنچ سکے، بچپن دے اندر ہی اللہ انہاں نو واپس بلا لیا۔ ادھے اندر بھی کئی حکمتاں نے، ایک حکمت جڑی علماء نے بیان فرمائی وہ اے ہے کہ سابقہ کئی نبی ایسے نے کہ باپ بھی نبی تے بیٹا بھی نبی، سمجھ آ رہی ہے؟ باپ بھی نبی تے بیٹا بھی نبی۔ مثال دے طور تے حضرت ابراہیم علیہ السلام آپ بھی نبی نے، آپ دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام آپ بھی نبی نے۔ ان حضور دے بیٹے اگر جوان ہو جاندے، جوانی دی عمر نو پہنچ جاندے اور نبی نہ بن دے تے ہو سکتا ہے کوئی غیر مذہب والا اعتراض کردہ بھئی وہ پچھلے نبی وہ تے آپ بھی نبی آنتے پتران دے سر تے بھی اللہ نے نبوت دا تاج سجا چھڑیا۔ تو ہڈے نبی دے پتر جمے جوان ہوئے لیکن رب نبوت نہ دیتی، یہ اعتراض بن سکتا ہی۔ اور اگر حضور دے بیٹے جوان ہوندے رب نبوت عطا کردہ تے حضور آخری نبی رہ سکتے نہیں، کیونکہ حضور تو بعد پھر حضور دے بیٹے اگر نبی رہ جاندے ہو جاندے تے ختم نبوت دا جڑا اللہ نے اعزاز اپنے یار نو عطا فرمایا وہ اعزاز برقرار نہ رہندا۔ رب نے اپنے سونے محبوب دے شہزادیاں نو بچپن وچ ہی واپس بلا کے دسیا اے کائنات والیو، رب اپنے نبی دے لخت جگر دنیا تو بلا کے اے دسنا چاہندا اگر محمد دے پتر او نبی نہیں ہو سکتے تو کوئی کانا بھی نبی ہو نہیں سکتا۔ محمد روسی ختم نبوت دا تاجدار بنا چھڑے آئے۔
حضور دی ختم نبوت دا پہرا سرکار نے اللہ نے انج کر کے دیوایا کہ حضور دے شہزادے دنیا تو تشریف لے کے گئے. ان توجہ کرنا, آخر اولاد جاوے دل تے پریشان ہوندہ ہے نا. آئیے برادران گرامی قدر, اولاد انسان دے دل دا چین دل دا سکون ہوندی ہے. اولاد نو نکی جئی تکلیف آوے مشکل آوے بخار آ جاوے ماں پیو دیاں رات دیاں نیندراں اڑوینیاں نے. سوچو تے صحیح جس بندے دا بیٹا دنیا تو ٹر جاوے اجے چلنا نہ سکھیا ہووے 13 مہینے دی عمر ہے میرے سونے کریم لجپال دے شہزادے دی کہ دنیا تو تشریف لے کے گئے نے. حضور دا دل پریشان ہو گیا. سرکار اللہ دی رضا تے راضی ضرور نے لیکن پریشان تے ہو گئے نا. انسان دے دل تے جدوں دکھ آ جاوے بندے دے چہرے تو آثار نظر آندے نے. حضور دا ایک تے معاملہ اے ہویا کہ اللہ کریم نے بیٹے نو واپس بلا لیا. دوجا کفار مکہ نے تانا دیتا ہے انہاں کیا واہ واہ محمد کریم معاذ اللہ ابتر ہو گئے نے. ابتر دا مطلب ہوندا ہے جدی اولاد کوئی نہ ہوے, جدا نشان کوئی نہ ہوے, جدا ذکر کرنے والا کوئی نہ ہوے. آج دے اس دور دے اندر بھی جڑا بندہ بے اولاد ہوے او پریشان ہوندا ہے میں جدوں مر جاواں گا میرا نام کدے جاوے گا, میرا نشان کوئی نہیں ہوے گا, میری جائیداد دا وارث کون ہوے گا, میرے مکان دا مالک کون ہوے گا. انجیوں نہ لوگاں نے کفار مکہ نے تانا دیتا ہے آپس اندر گلاں کیتیاں نے. معاذ اللہ محمد دا بیٹا دنیا تو ٹر گیا. ہن جدوں اے دنیا تو آپ بھی چلے جان گے نسل چل دی ہے نا پتران دے نال, نسل چل دی ہے پوتریاں دے نال, انہاں دی اولاد دے نال. انہاں دا بیٹا تے ہے کوئی نہ, انہاں دی اولاد تے ہے کوئی نہ. جدو چند سالاں تو بعد دنیا تو ٹر جان گے انہاں دا نام و نشان ختم ہو جائے گا, انہاں دا نام مٹ جائے گا. رب دے محبوب نے تانا سنیا, سرکار دا دل دکھ گیا ہے. اللہ دے محبوب نے اپنی زبانی جواب نہیں دیتا. آج برادران گرامی قدر تیرے میرے بارے اندر کوئی بندہ گل کردا ہے اسی آپ اپنی زبانی جواب دینے آ. تن میں خدا نہ خواستہ کوئی بندہ برا بھلا کہے اسی جواب دے اندر آپ انہوں جواب دے دینے آ. ساڑے یار بیلی سنگی ساڑا دفاع کر دینے. جدو کفار مکہ نے اس دور دے اندر اللہ دے محبوب دے بارے اندر گل کیتی ہے, رب نے فرمایا اے میرے یار انہاں تن تنا دیتا ہے, جواب مصطفیٰ نہیں دے گا, جواب خدا آپ دے گا. اور کیسا جواب دیتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا اعطینا کل کوثر. اے میرے سونے محبوب اساں تانوں بے حد و بے حساب عطا فرما چھڑے آئے, اولاد بھی عطا کرانگے, دنیا میں دی جائے گی کہ نسل چل دیئے پتران دے وچوں پوتریاں دے وچوں. اے میرے سونے یار دہاڑیاں شہزادیاں نو دہاڑیاں بچیاں نو اساں آپ دنیا تو بلا لیا. آئیے برادران گرامی قدر شاہ سب تشریف لے کے آئے. اور اتفاق کیسا آپ اتنے تشریف لے کے آؤ نا حضور, اتفاق کیسا کہ میں گل حضور دی آل دی کرن لگا, حضور دی نسل دی کرن لگا تے ماشاءاللہ سید بادشاہ تشریف لے کے آئے. محبت رکھو سبحان اللہ. برادران گرامی قدر اللہ کریم نے ارشاد فرمایا اے میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اگر کوئی بندہ دنیا تو چلا جائے بے اولاد چلا جاوے او دا پتر کوئی نہ ہوئے او پریشان ہو کے ویندہ ہے. اے میرے یار اساں تیری اولاد توڑے پترہ وچوں نہیں چلا مانگے, توڑی اولاد سیدہ زہرہ وچوں چلا دے مانگے. اور دوستان گرامی قدر بڑے سمجھدار بندے بیٹھے ہو, کئی لوگ ایسے تھے بیٹھے ہونگے جنہ بیرون ملک دا سفر کیتا ہے. کوئی سعودی عرب اندر گیا, کوئی دبئی اندر گیا, کوئی یونان دا سفر کرنے والا, کسی نے یورپ نو بیکھے ہوئے گا. ہر علاقے دے اندر ذاتاں ہونیاں نے, ہر علاقے اندر برادریاں ہونیاں نے, اپنی اپنی قوماں تے نسلاں دے نال لوگ پہچانے جاندے نے. جڑیاں ذاتاں تے برادریاں پاکستان دے اندر نے او انڈیا دے اندر نہیں, جڑیاں انڈیا دے اندر نے او دبئی دے اندر نہیں, جڑیاں دبئی دے اندر نے او سعودی عرب دے اندر نہیں. پاکستان دی ذات ہے, پاکستان وچ تے مل جائے گی, دنیا دے باقی ملکان دے اندر پتہ نہیں ملے یا نہ ملے. پر خدا دی قسم ہے مسجد اندر بے کے ممبر مصطفیٰ تے بے کے چیلنج کردہ پہ آواں, دنیا دے کسے بھی کونے وچ چلا جا, کوئی اور ذات
ملے یا نہ ملے نبی دی آل ضرور مل جائے گی۔ اللہ نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے سونے محبوب تو پریشان نہیں ہونا، اسادہ نو اولاد عطا فرمائیے۔ آج سید شہزادے بیک لو دنیا دے کونے کونے دے اندر حضور دا نام نامی اسم گرامی جگمگاندہ پہ آئے۔ برادران گرامی قدر علماء نے فرمایا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ دا ایک معنی اے بھی ہے کہ اے میرے سونے محبوب باقی نبیان و نبوت ملی ہے، محدود زمانے واسطے ملی ہے، ایک مخصوص وقت واسطے ملی ہے، مخصوص علاقے واسطے ملی ہے۔ انج بھی ہویا میرے بھائیو بزرگو، ایک لوگ اندر ہور نبی نے اس سے زمانے دے اندر اس سے وقت دے اندر نالے لوگ اندر نبی ہور نے دریائے اردن دے ایک کنارے دے ہوتے حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا جا رہے ہیں۔ اس سے زمانے دے اندر اس سے وقت دے اندر دریائے اردن دے دوجے کنارے ہوتے حضرت یحییٰ علیہ السلام دا کلمہ پڑھیا جا رہے ہیں۔ ایک ہی زمانے دے اندر ایک ہی وقت دے اندر سینکڑا نبی نے درجنہ نبی نے اپنے اپنے علاقے دے اندر نبوت دا فریضہ ادا کر دے پہنے، لیکن جدوں واری آئی آمینہ دے لال دی ختم نبوت دے تاجدار دی دو جہانہ دے امام دی، رب نے فرمایا میرے یار نہ تن محدود زمانہ دیتا ہے نہ تن محدود علاقہ دیتا ہے، او اور نبی شاید جنہاں نو محدود علاقیاں دا نبی بنا کے بھیجے اے میرے یار مشرق کو لے کے مغرب تک تینوں ساری کائنات دا نبی بنا کے بھیجے اللہ اکبر۔ بس میں اپنی گفتگو ختم ہی کر رہے ہیں، حضرت تشریف لے آ رہے ہیں اور میری بھی خواہش ہے کہ میں آپ کا بیان سنا۔ میں عرض یہ کر رہا سا کہ اللہ نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے محبوب اساں دن جو کچھ بھی عطا کیتا نا گن کے نہیں دیتا من کے نہیں دیتا، بے حد و بے حساب عطا فرمایا ہے۔ کوثر دے بے شمار معنی نے حضور شیخ الحدیث علامہ محمد اشرف سیالوی صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے اس آیت دی تفسیر تے پوری کتاب لکھی کوثر الخیرات، جس کے اندر آپ نے کوثر دے 3 تو زائد معنی وہ لکھے نے۔ انہاں دے وچ اے وی ہے کہ رب فرما رہا اے میرے سونے تہن اولاد بھی بے حساب عطا فرما دیتی ہے، علم بھی بے حساب عطا کیتا ہے، اے میرے سونے محبوب تہاڈی نبوت بھی لا محدود ہے، سونے محبوب تہاڈے اخلاق نو بھی اعلیٰ بنایا۔ انج کہہ لو اللہ فرما رہا اے میرے سونے حبیب دن جو کچھ بھی عطا کیتا ہے نا کائنات تو نرالا عطا فرما چھڑیا۔ آئیے برادران گرامی قدر اللہ کریم نے اپنے یار نو فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، علماء کرام نے فرمایا بلکہ خود سرکار نے فرمایا کوثر جنت دے اندر ایک نہر دا نام ہے، ایک حوض دا نام ہے۔ سرکار اپنی مسجد اندر تشریف فرمانے آمینہ دے لال نے فرمایا اے میرے صحابہ جنت دے اندر ایک حوض ہوئے گا جس دے کنارے تے میں آپ بیٹھا ہوں گا اور وہ دے کنارے تے برتن اتنے ہوں گے جتنے آسمان تے ستارے نے بڑی محبت نہ سننا۔ سرکار دستے جا رہے نے اے میرے صحابہ میرے نا پیار کرنے والے ہو، جیڑا میرا امتی جیڑا میرا کلمہ پڑھنے والا حساب و کتاب دے مرحلے میں جو گزر کے جائے گا اللہ کریم دے اس ڈاڈے عدل والے دہاڑے دے اندر تھک ہار کے جائے گا، آخر دے اندر میری بارگاہ دے اندر حاضر ہو جائے گا، میں اپنے ہتھاں دے نال حوض کوثر دا جام دیواں گا اور جدوں پیالہ کوثر والا پی لوے گا اللہ دے یار نے فرمایا لا یسمع بعدہ ابدا۔ آج تے اسی میرے بھائیو ایک باری پانی دا گلاس پی لویے چند منٹاں تو بعد دوبارہ پیاس لگ جاندی ہے، ایک باری رج کے شربت پی لویے تھوڑی دیر تو
تو بعد دوبارہ پیاس دا احساس ہوندا ہے۔ آمینہ دے لال نے فرمایا اسی آپ بھی بے مثال ہاں، ساڈی عطا بھی بے مثال ہے۔ جڑا ایک واری پیالہ میرے ہتھوں پی لوے گا او دے تو بعد کدی بھی پیاس دا احساس نہیں ہوے گا۔ اگلی گل میرے بھائیو محبت نہ سننا، آمینہ دے لال زمین تے بہ کے حوض کوثر دے حالات دستے جا رہے نے۔ میرے لجپال آقا نے فرمایا اے میرے صحابہ میں اتھے مسجد وچ بیٹھا ہاں، حوض کوثر دیاں صرف گلاں نہ دستا پیا بلکہ اتھے بیٹھیاں میں اپنی آنکھاں دے نال ہون اس وقت بھی حوض کوثر نو آپ بے خدا پیا۔ میرے بھائیوں میں آکھنا ہے چاہنا اگر میرے آقا مسجد نبی میں تشریف فرماؤ، حضور زمین پہ بیٹھے ہوئے ہوں، جنت کا تذکرہ کریں، حوض کوثر کا تذکرہ کریں، اپنی آنکھوں سے حوض کوثر کو دیکھ سکتے ہیں، پردے ہٹ جاتے ہیں، حضور کے سامنے سے حجاب ختم ہو جاتے ہیں۔ جب ہمارے آقا مسجد میں بیٹھ کے حوض کوثر کو دیکھ سکتے ہیں، ہمارا ایمان ہے کہ آمینہ کے لال گنبد خضراء میں تشریف فرماؤ کہ اپنے ہر غلام کو بھی دیکھ سکتے ہیں۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے یار سب کچھ تینوں آلہ عطا فرمایا۔ پھر تائیں تے بریلی دا تاجدار بولیا، عشق و محبت تے غیرت دی دنیا دا امام جدو حضور دیاں عظمتاں نو ویدا ہے تے پکار کے کہندا ہے سب سے اولا ہو آلہ ہمارا نبی، سب سے بالا ہو آلہ ہمارا نبی، سب سے اولا ہو آلہ ہمارا نبی، سب سے بالا ہو آلہ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہ ہمارا نبی، سب سے اولا ہو آلہ ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، میرے حبیب دونوں جو کچھ بھی عطا کی